کی مان خدمت ماپیاں دی کریں اللہ تینوں جنت عطا کرے گا، اگر نافرمانی کریں پھر جہنم مل جائے گا۔ اور دو جاگی اندر جے تو سکھ چاہنے، دو جاگی اندر جے تو سکھ چاہنے، دسا عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماپے ہون راضی۔ آپ پیغام سن لے، اور دو جاگی اندر جے تو سکھ چاہنے، دسا عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماپے ہون راضی، اسے حال اندر تو جی لیا کر۔ اچھا بولنا ماں آگے بول بیٹھی، اچھا بولنا ماں آگے بول بیٹھی، ماں سامنے لبانوں سی لیا کر۔ اور جے تینوں سکون دی لوڑ ہوئے، جے تینوں سکون دی لوڑ ہوئے، پیر تو کے ماندے پی لیا کر۔ ہن میں اپنے آن والے مہمانان گرامی نو دعوت دیاں گا۔ فضیلت الشیخ حضرت مولانا قاری القرآن شیر ربانی حضرت مولانا قاری حنیف عاجز صاحب نو او سانو اللہ دا قرآن اور محبوب کبریا علیہ السلام دے فرمان نو سنا کر کے ساڑھے دلاں دیاں اجڑیاں بستیاں نو انشاءاللہ آباد فرمان گے۔ اور قاری صاحب دی رسیلی آواز اللہ نے بڑی پیاری آواز دے نال نوازے ہے۔ اللہ قاری صاحب دے علم و عمل دے اندر برکتہ اور رحمتہ دا نزول فرمائے۔ میں دعوت دیاں گا حضرت مولانا قاری محمد حنیف عاجز صاحب نو۔ الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الله وملائكته
يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال النبي صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد اتارا ہے جس پر اتارا ہے مولا نے قرآن جن پر ہو لاکھوں درود و سلام ان پر. وہ جا جا کے سونا جو گھروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے جا میری قربان ان پر، ہوں لاکھوں درود و سلام ان پر. سامعین محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. محترم دوستو، بزرگو، واجب الاحترام، واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، جماعت مسجد بہترین خطیب حضرت مولانا قاری محمد آصف صاحب اور محترم جناب محمد سفیان صاحب اور دیگر احباب جماعت، اللہ پاک سب دیا محنتا کاوشاں اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول و منظور فرمائے. ساڈے خاندان، ساڈی برادری، ساڈا قبیلہ، بلکہ پوری امت مسلمہ دے لوگ جو اللہ پاک دے حضور جا چکے نے، اللہ سب دیا قبرہ نور نہ منور فرمائے.
اور بالخصوص بھائی محمد سفیان صاحب دی والدہ محترمہ اور بھائی محمد بشیر بالا صاحب انہاں دی اہلیہ، اللہ پاک انہاں دی قبر نو بھی جنت دا باغ بنائے، جنت دیا کیاریاں دے وچوں ایک کیاری بنائے۔ اللہ پاک سانو ساریانو زندگی شان والی، موت ایمان والی نصیب فرمائے۔ نماز عصر ہو چکی ہے اور افطاری دا وقت بالکل قریب القریب ہے۔ قبولیت دا وقت، قبولیت دا ٹائم ہے۔ میرا دل کردہ میں اور تسا احباب اس وقت دے اندر آمینہ دے لال علیہ السلام تے درود و سلام دی بکثرت کر لئیے۔ شاید اللہ دے محبوب تے پڑھیا درود رب العالمین ساڈی ساریاں دی نجات دا سبب بنا دے۔ میں دعا کرانگا اور عبادت کرانگا، تسا آمین کہنا ہے۔ جس ہستی مقدس تے درود پاک پڑھیا جاندہ ہے، اس پیغمبر تے درود دی بارش پانی دے قطرات نالوں زیادہ، ریت دے ذرات نالوں زیادہ، چاند اور سورج دی روشنی نالوں زیادہ، ستاریاں دی تعداد نالوں زیادہ، درختاں دے پتراں نالوں زیادہ درود پاک نبی کل کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہوئے۔ میں جدوں بھی مصطفیٰ دا نام لواں تسا درود انج پڑھنا میرے یزدانی شہید آکھیا کر دے، درود دی چھل انج ہونی چاہیے جویں سمندر دے اندر پانی دی چھل ہوندی ہے۔ اور کئیاں لوگاں دا بڑا ایمائنڈ اور گفتگو ہے کہ وہابی درود تے منکر نے درود پاک نہیں پڑھتے، انہاں دی کی حیثیت ہے، نہ کدی فاتحہ نہ درود۔ اسی الحمدللہ فاتحہ دے بھی قائل اور پیغمبر تے درود پاک دے بھی قائل۔ انشاءاللہ میں انشاءاللہ کوئی فرقہ وریت کسے دے خلاف انشاءاللہ کوئی ایسی گفتگو نہیں کرانگا۔ پس میں تے تسا آج درود پڑھنا تے درود دا مقام تے شان سننا۔ شاید آج دا پڑھیا درود ساڑھے واسطے اللہ نجات دا سبب بنا دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تے درود کن پڑھنا ہے؟ لوگ اللہ کر دینے اور ویکھیا نہیں فلانا محلے دار بڑا ہی کنجوس ہے، بڑا ہی بخیل ہے، خاندان دے اندر فلاں بندہ بڑا کنجوس سے بڑا بخیل ہے، عزیز رشتہ داری دے اندر فلاں بندہ بڑا کنجوس سے بڑا بخیل ہے۔ منو آقا دا فرمان یاد آیا، آپ نے فرمایا کائنات کے اندر سب تو بڑا بخیل بندہ
جیڑا سرکار دا نام سن کے مصطفیٰ تے درود پاک نہیں پڑھتا، سب تو بڑا بخیل ہے۔ اور قرآن پاک دا اعلان سن لو، اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد، کہو صلی اللہ، پیار نہ درود پاک پڑھو، تو آڈی آواز کم از کم میرے تک دے آئے تے میں تو آڈا پیغام اگے بستی دے لوگاں نو دیا کہ اللہ دے گھر اندر قرآن تے نبی دے فرمانو منن والے بیٹھے نے، روزے دار تے اللہ دے متقی بندے بیٹھے نے، میرے اور تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، اللہ ذوالجلال دا قرآن پڑھ کے سنایا۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، اور یار رمضان تے قرآن دا تعلق کتنا پیار ہے، رمضان تے قرآن دا گہرا تعلق ہے، اور قیامت دن اللہ ذوالجلال دے دربار دے اندر تیری میری سفارش کرے گا، ایک ماہ رمضان کرے گا تے دوجا رب دا قرآن پیا کرے گا۔ تے اللہ نے کتنی رحمت نازل کیتی ہے، سانو اپنی توفیق نہ روزے رکھن دی ہمت عطا فرمائے۔ اللہ جویں ایتھے اس مہمان دا قدر کیتا، مہمان آئے نا، محلے والے آ، مسجد والے آ، انتظامیہ نے انہاں دا احترام کیتا ہے، اور رمضان بھی رب دا مہمان ہے۔ اللہ جویں تیرے مہمان رمضان دا ایتھے قدر کیتا ہے، اللہ جننے بیٹھے نے، اللہ ایسا رمضان انہاں نو مکے مدینے بھی جا کے ادا کر دے، اللہ اتھے بھی روزے رکھن دی توفیق نصیب فرمائے، اور رمضان دا مہینہ ہوئے تے اللہ دے نبی دا شہر مکہ مدینہ ہوئے، خدا دی قسمیں اس انسان دی قسمت مقدر دے کے آگے ہیں۔ اور صاحب دل بڑی پیاری گل کردہ، فرمان دے نے مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، اوے قدرہ کیتیاں نے جنہ روزے رکھے نے، قدرہ کیتیاں نے جنہ رب دی رضا قائم کیتی ہے۔ مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لوٹ لو بہاراں ہے رمضان آیا، اللہ دا سونا مہمان آیا۔ کتنا پیارا مہینہ تے دعا کرن لگا تسا آمین کہنا، دعا کریے ایسا مہینہ آئی ہووے، دعا کریے اے ہو مہینہ آئی ہووے، اور مکہ بھی ہووے
مدینہ بھی ہووے آمین کہہ دیو اللہ جڑے جنی اچھی آمین کہن گے اللہ انہاں نو ایسے رمضان اندر مکے مدینے دی زیارت نصیب فرما دعا کریے اے ہو مہینہ آئی ہووے اے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لوٹ لو بہاراں ہے رمضان آیا اللہ دا پیارا ہی مہمان آیا تے مدینہ مکے دی بہار کی افطاری دے ویلے نے زمزم کھجوراں آج افطاری وینس کلونی اندر رکھی گئی ہے سفیان بیٹے نے کتے کھجوراں کتے طرح طرح دے پھل تے فروٹ لے آندے نے تو آڈے واسطے کھانے دا اہتمام کیتا ہے اچھے مشروب دا اہتمام کیتا ہے یارے تے تیرے پاکستان دیاں کھجوراں نے تیرے جناب اس کمال پور دا پانی ہے اس افطاری دے کے آقا نے اللہ مدینے دی افطاری دے جتے افطاری دے ویلے کھانواتے اللہ جنتیاں پیاریاں مدینے دیاں کھجوراں تے زمزم دا پانی نصیب فرما دے اور اس وقت کہنے والا کہندہ ہے افطاری دے ویلے نے زمزم کھجوراں افطاری دے ویلے نے زمزم کھجوراں اور جنت چ مل سن سونی حوراں اور لٹ لو بہاراں رمضان آیا اللہ دا سونا مہمان آیا کتنا عظیم مہینہ لوگوں میں دسنا چاہنا اس مہمان رمضان دے اندر آج اسی کسرتنا مصطفیٰ تے درود پاک پڑھنا کسرتنا آقا تے درود و سلام دی بارش پڑھنی ہے اور کینجے کیونکہ رب العالمین دا اعلان ہے اللہ فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ترجمہ کی اللہ فرماتے ہیں ان اللہ و ملائکتہ اور تو روزہ رکھیں آؤندہ کوئی مقصد حل ہو جائے اللہ ذوالجلال دا قرآن کی آندہ بے شک اللہ دیو دے فرشتے آمینہ تے لال علیہ السلام تے درود پاک پیج دینے یا ایوہ الذین آمنوا اے دنیا دے لوگو اے ایمان والو ایمان دا دعویٰ کرنے والو صلو علیہ وسلموا تسلیما مومنوں نبی تے درود و سلام بھیجیا کرو ویکھو کتنی بڑی رحمت ہے رب آندے نے اے میرے بندے نماز پڑھ اللہ ذوالجلال آندے نے میرے بندے روزہ رکھ لے اللہ اعلان کر دے نے میرے بندے زکاتاں دے دے اللہ اعلان کر دے نے میرے بندے خیراتاں دے دے اللہ اعلان کر دے نے میرے بندے
بندیا اے نیکیاں کر لے، پر رب العالمین آپ اے عمل تے نہیں کر دے۔ جدوں سرکار تے درود پاک دا ویلا آیا، اللہ اعلان کر رہے ہیں، اے میرے مومن بندو میرے مصطفیٰ تے درود پڑھو۔ میں نبی اللہ ذوالجلال اور میرے فرشتے بھی مصطفیٰ تے درود پاک پہ پڑھ دینے۔ اس واسطے کنجوسی نہ کرے کر، سرکار تے درود پاک پڑھے کر۔ اور درود کنج پڑھنا ہے آؤ میں دس دا جاؤں۔ میرے اور تو آڈے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، جیڑا بندہ اللہ دے نبی دی ساتھ درود پاک نہیں پڑھ رہا، اس بندے نے رب دا جنتی چھڑ دیتا ہے، رب دے جنت دا رستہ ہی پلا دیتا ہے۔ تے درود کنج پڑھنا ہے، میرے آقا علیہ السلام نے اند کر کے تشریف فرمانے، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے کولے آن والے آندے میں، اللہ دے نبی جی کیف نصلی علیکا، سونیا اے تے سانو پتہ لگا تو آڈی ذات سلام بھی پیجنا چاہیے، سونیا تو آڈے تے درود پاک بھی پڑھنا چاہیے۔ کوئی اہل حدیث آج مسافر دی گل تے غور کرے، کوئی بریلوی پر آئے آج مسافر دی گل تے غور کرے، کوئی دیوبندی ہے کوئی اہل تشیع ہے، کسے مکتبہ فکر نہ تعلق رکھنے والا کیوں نہ ہوئے، ہر بندہ اپنے ضمیر دا فیصلہ آج فیصلہ کر کے کسے نہ کسے نتیجے تے پہنچانا چاہنا میں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی آندے، اے اللہ دے نبی جی اے دسو تو آڈے تے درود پاک کنج پڑھنا ہے اور نبی تے سلام بھی پیجنا ہے۔ سلام کنج پیجنا ہے، نماز پڑھ دے ہو، التحیات بندے ہو تے پڑھ دے ہو التحیات للہ والصلوات والطیبات السلام علیکا ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلا عباد اللہ الصالحین۔ جے اللہ روضے دے قریب لا جائے اوتھے مصطفیٰ دے روضہ پاک دے سامنے پھر بھی آنا السلام علیکہ کی کہنا ہے؟ بولو کی کہنا ہے؟ السلام علیکہ ایہا النبی۔ پتہ اے لگا میرے پاک پیغمبر تے سلام بھی بڑھنا چاہیے ہے۔ میں ابتدا دے اندر یہ اشعار سنائے، اسا درود دے بھی قائل ہیں، مصطفیٰ تے سلام دے بھی قائل ہیں، اور اس بات محبت پیارنا میں تو انو ابتدا دے اندر اپنی تے تو آڈی بولی اندر گل سمجھا دیتی ہے۔ لوگوں میں دسنا اے چاہنا ہے، میرے آقا دے پروانے سوال کر دے میں، اللہ دے نبی جی تو آڈی ذات درود کنج پڑھے آ جائے، اور مسئلہ پوچھ دے ہو، حافظ جی ہے مسئلہ دسو، قاری آصف صاحب ہے مسئلہ دسو، چودھری صاحب ہے مسئلہ دسو، تے میرے آقا نے کی فرمایا؟ آقا فرمان دینے فَقُولُوا اللہم صلی علی محمد، میرے نال نال پڑھ لو تاکہ تو آٹی دہرائی ہو جائے تے یاران دا پلے کھا بھی نکل جائے، پڑھو نال نال
فرمایا اللہم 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 صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ پھر بھی بندے آکھن جی بھابی درود پاک نہیں پڑھ دے، خدا دی قسم میں تو اڈا ٹائم ضائع نہیں کرنا چاہتا، میں تو انو اج افضل درود دے بارے دسنا ہے۔ درود پڑھو، بولو درود، او جڑے جڑے پڑھ دینے پڑھنا ہے او تو بولو درود، درود پڑھو، ضرور پڑھو مگر مسنون پڑھو۔ ساڑھی بس اینی لڑائی ہے، درود پڑھو، ضرور پڑھو مگر مسنون پڑھو۔ تے میرے آقا دے صحابہ ابو بکر بھی درود بنا سکتے سن، عمر بھی بنا سکتے سن، عثمان بھی، علی المرتضیٰ بھی، سعد تے سعید بھی آکھ سکتے سن حضور ہے تو آڈے اوہ نبی دے صحابہ نالو ود کے کسی دی محبت ہو سکتی ہے؟ نہیں ہو سکتی۔ صحابہ میں آکھیا حضور میں اے درود بنایا، علی المرتضیٰ فرمان دے حضور میں درود پہ یاد کیتا ہے، سونیا دسو ٹھیک ہے، بلکہ صحابہ کیا سونیا تو آڈی ذات درود کنج پڑھنا ہے تے کیڑا پڑھنا چاہیے ہے۔ نبی کو لو صحابہ نے پوچھیا آج کوئی درود تنجینہ پڑھ دا ہے، کوئی لکھی پڑھ دا ہے، کوئی ماہی پڑھ دا ہے، کوئی اکبری پڑھ دا ہے، کوئی فیصلہ بادی پڑھ دا ہے، کوئی کسے ملک دا پڑھ دا ہے، پڑھتا جا میں تینوں نہیں روک دا۔ آؤ میں درود او دسا جڑا نبی دے صحابہ نے میری سرکار تو پوچھیا تے میرے مصطفیٰ نے دسیا۔ آپ فرمان نے درود پڑھنا تے درود ابراہیم میں پڑھیا کرو، فائدہ کی ہے؟ میرے اور تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی ہے، انج میرے آقا تشریف لے آئے تے میرے مصطفیٰ نو آندے اللہ دے نبی جی میں دعا منگنا ہوا اپنے واسطے، اپنے اہل و عیال واسطے۔ اللہ دے نبی جی اے دسو میں تو آڈی ذات درود کنہ کو پڑھیا کرا۔ سونیا میں دعا کرنی چاہیے دیئے۔ اللہ جننے بے اولادے نے اللہ نیک اولاد عطا فرما، قاری آصف صاحب نے اللہ پاک پتر جیسے نعمت عطا فرما، اور جتنے بے اولاد نے اللہ سارے انو صاحب اولاد بنا۔ تو میں دسنا دعا کرنی چاہیے، سنت طریقہ ہے۔ تے میرے آقا علیہ السلام دا صحابی آندہ اللہ دے نبی جی میں دعا کرنا چاہنا ہے، سونیا اے دسو میں اپنی دعا اندر تو آڈے تے کنہ کو درود پاک پڑھا۔ تے میرے آقا فرمان دینے ما شیطا جنہ کو تیرا دل کر دے تے کہن لگا سونیا میں اپنی دعا دے تین حصے دعا کرانگا، ایک حصہ تو آڈے تے درود پاک پڑھانگا۔ آپ فرمان دینے ما شیطا جنہ کو توں چاہیں تے ہور گال سن لے فَإِنَّ زِتَّا فَهُوَ خَيْرُ لَكَ۔ آقا فرمان دینے اے میرے پروانے گال سن لے اگر اے دے نالوں تھوڑا جا زیادہ کر لے تے تیرے واسطے بڑا ہی بہتر ہے۔ سرکار میں پھر اے نہیں کرنا اپنی دعا دا ادھا ٹائم دعا منگنا وا تے ادھا ٹائم سرکار تو آڈے تے درود پاک پڑھنا ہے۔
آپ نے فرمایا ما شیتا اگر تو چاہے فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ اگر اس نالوں زیادہ کر لے تیرے واسطے اور بہتر ہے۔ حضور میں اپنی دعا دے 3 حصے تو آڑے تے درود پاک پڑھاں گا، سونیا ایک حصہ میں اللہ دی رحمت نہ اپنے واسطے دعا کراں گا۔ فرمایا ما شیتا فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ ہاں اگر اور زیادہ کر لے تیرے واسطے اور بھی بہتر ہے۔ سبحان اللہ۔ اوے سبق امت نو دیتا گیا ہے تے کہن لگا سونیا پھر میں اپنی دعا دا ٹائم بھی آقا تو آڈے تے درود پاک ہی پڑھدا رہواں گا۔ تے میرے آقا فرمان دے نے میرے صحابیہ جے اے عمل تو کر لے اللہ دی ذات تینوں 2 فائدے عطا کرنگے۔ کنے فائدے؟ بولو کنے فائدے؟ ادھر والے بولو کنے فائدے؟ 2 فائدے۔ تے آقا فرمان دے نے اللہ تینوں 2 فائدے عطا کرے گا۔ سونے 2 فائدے کیڑے؟ فرمایا جے درودی بکثرت کرے گا پوری زندگی اللہ تینوں غمہ تو دور کر دیں گے، تے نمبر 2 اللہ تیری زندگی دے سارے گناہ معاف فرما دیں گے۔ اور ٹینشنہ دور کرنا چاہندے ہو، گناہ معاف کروانا چاہندے ہو، پھر نبی پاک تے درود پڑھو گے اور پڑھو گے اچھی بولو پڑھو گے، محبت نہ بولو پڑھو گے، عقیدت نہ بولو پڑھو گے۔ اللہ فرمان دے نے ان اللہ و ملائکتہ آج میں چن کے مضمون لے کے آئے ہیں اور تو آڈی میری محبت دا پیغام لے کے آئے ہیں۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اور نبی دا فرمان سن رمضان دا مہینہ اللہ دے پاک پیغمبر نے این ممبر تے جلوہ افروز ہوئے آپ فرمان دینے آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا فرمایا آمین۔ آقا نے خطبہ ارشاد فرمایا تے میرے آقا دے صحابیاں نے پوچھ لیا اللہ دے نبی جی تسی اگے بھی ممبر تے جلوہ فروز ہوندے سونے آج تو آڈی زبان چو اے پہلی واری کلمے سنے نے تے میرے اور تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آخری نبی دا فرمان ہے تے میرے آقا فرمان دے نے جدوں میں پہلی سیڑھی تے قدم رکھیا آمین کیا آپ فرمان نے جبریل میرے کو لائے تے پتا کی آندے نے راگ ما انفون راگ ما انفون راگ ما انفون او بندہ سلیل اس بندے دی ناک خاک علود ہو جائے جیڑا بندہ رمضان دا مہینہ پالے اللہ گولوں بخشت رحمت نہ کروا سکے اللہ دے نبی فرمان دے نے آمین اور قسمت والے اور روتے رکھ دے کل میں 2-4 منٹ دے اندر مکانا چاہنا ہے میرے اور تو آڈے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے جدوں میں دوجی سیڑھی تے قدم رکھیا تے میرے آقا فرمان دے نے میں آمین سواتے آکھیا جبریل میرے کول آئے آکے آندے نے سونے او بندہ تباہ و برباد ہو جائے او بندہ سلیل تے رسوا ہو جائے جی دی زندگی اندر او دی امی تے ابو زندہ ہے او دے ماں باپ زندہ نے او دے والدین زندہ نے اپنے والدین دی خدمت نہ کر سکیا
اپنے والدین دی او دا احترام نہ کر سکیا اپنے والدین نہ محبت نہ کر سکیا میرے آقا فرماندے نے نبی دے صحابی سوال کیتا سنیا میرے والدین میرے واسطے کی نے فرمایا ہما جنتو کا ونارو کے تیرے واسطے جنت بھی نے تیرے واسطے جہنم بھی نے کی مان خدمت ماپیاں دی کریں اللہ تینوں جنت عطا کرے گا اگر نافرمانی کریں پھر جہنم مل جائے گا اور دو جاگی اندر جے تو سکھ چانے دو جاگی اندر جے تو سکھ چانے دسا عمل میں کر توں کی لیا کر جس حال اندر ماپے ہون راضی آپ پیغام سن لے اور دو جاگی اندر جے تو سکھ چانے دسا عمل میں کر توں کی لیا کر جس حال اندر ماپے ہون راضی اسے حال اندر تو جی لیا کر اچھا بول نہ ماں آگے بول بیٹھی اچھا بول نہ ماں آگے بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر اور جے تینوں سکون دی لوڑ ہوئے جے تینوں سکون دی لوڑ ہوئے پیر تو کے ماندے پی لیا کر جے تینوں سکون دی لوڑ ہوئے اللہ جینا دے ماپے ٹر گئے نے اللہ جنتاں تے جگہ دے دے اللہ سفیان دی امی ٹر گئی ہے اللہ انہوں جنت اندر جگہ عطا فرما دے بھائی عباس صاحب دے والدین ٹر گئے اللہ انہوں بھی جنتاں تے جگہ عطا فرما دے اللہ بھائی بشیر صاحب دے والدین ٹر گئے اللہ انہوں بھی جنت عطا کر دے اللہ جن بیٹھے نے جنہ دے ماپے ٹر گئے اللہ انہوں دے کار اپنے جنتاں چ بنا دے اس واسطے میرے بھائی ماپیاں دی عزت کرے اگر گل مکن لگی ہے تے میرے آقا علیہ السلام نے فرمایا یار زندگی تے مک جانی ہے کہ تے باپ پہلے ٹر جاندا ہے کہ تے ماں پہلے ٹر جاندی ہے کہ تے ابو پہلے ٹر جاندا ہے کہ تے ہمشیر پہلے ٹر جاندی ہے کہ تے بھائی پہلے ٹر جاندے نے کہ تے بہناں پہلے ٹر جاندیاں نے خدا دی قسم ہے موت دا پیغام تے ہر ایک نے لینا موت تے ہر بندے تے آ کے رہنی ہے اللہ کو دعا کرے کرو اللہ دنیا تے جائیے تے کلمہ توحید جاری فرما دے نئی موت کسے نو چھوڑ دیجے بھائی عبداللہ صاحب غور کرے آجے نئی موت کسے نو چھوڑ دیجے چون چون کے کلیاں توڑ دیجے اپنے گھرانوں ویکھو اپنے محلے ویکھو نئی موت کسے نو چھوڑ دیجے چون چون کے کلیاں توڑ دیجے لوگ پیارے اولوں موڑ دیجے کو لا الہ ہاتھ چوک کے کلمہ پڑھ لو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ یہ تو کلے ہو گئے جوڑے نہیں ادنان والا صاحب بھی آئے نے اللہ انہ دے والد محترم دی قبر نو بھی جنت دا باغ بنا او ایتھوں کلے ہو گئے جوڑے نہیں کئی آمہ پہ آنے مکھ موڑے نہیں ایدان دے موقع تے پہنا تے ماں پہ یاد ہوندے نے ایدان دے موقع تے اپنے پیارے یاد ہوندے نے ایتھوں کلے ہو گئے جوڑے نہیں کئی آمہ پہ آنے مکھ موڑے نہیں
کئی ہتھی پتر توڑے نی کو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ نہیں رہنا یار پیارے آنے او نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا اے محل منارے آنے چھپ جانا اے چنا تارے آنے کو لا الہ الا اللہ بچے روندے نہیں اپنی اماوانو بچے روندے نہیں اپنی اماوانو ماواں دیاں ٹھنڈیاں چھاوانو بچے روندے نہیں ہر نعمت ہوندے باوجود تے بندہ آندا یار روزہ تے رکھنا افطاری تے کرنا پر جمن والی پھیڑے اندر ماں نظر نہیں ہوندی ابو نظر نہیں ہوندا اسے واتے کان والا کہندہ ہے بچے روندے نہیں اپنی اماوانو ماواں دیاں ٹھنڈیاں چھاوانو نہیں ہو رہنا یار پیارے ہمیں ٹہ جانا اے محل منارے ہمیں چھپ جانا اے چنا تارے آنے کو لا الہ الا اللہ اور گل آخری ہے کر یاد قبر دیاں کندانو اور کدی آخرت دا مندر بھی تک لیا کر یاد قبر دیاں کندانو رکھ یاد کفن دیاں بندانو چھڑ جانا ہی سنفر زندانو کو لا الہ الا اللہ او جدو آخری آوے سا اللہ جدو آخری آوے سا اللہ پڑھئے لا الہ پڑھو لا الہ الا اللہ ساڑی لگی توڑن والا سانو فقط سہارا تیرا تے تیسری سیڑھی تے قدم رکھیا فرمایا بندہ لانتی ہے بے ایمان کنجوس ہے اور انسان نبی دا سچا امتی نہیں ہے جڑا سرکار تے درود پاک نہیں پڑھ دا پتہ اے لگے قرآن دا فیصلہ سن لو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما شاک تشریف لیا میں اینا الفاظ تے اکتفا کرانگا اور میں اجے دسنا سی کہ کس موقع تے درود پاک پڑھنا چاہیے دے کس موقع تے درود دی بارش پانی چاہیے دیئے حاجی راشد صاحب اندر تشریف لے آؤ اللہ ساڑھے وید دی جوانی اندر برکت عطا فرمائے کس موقع تے درود پاک پڑھنا چاہیے دے لیکن ایک دو منٹ اندر ادھی منٹ اندر بات مقامہ اللہ بھی نبی تے درود پڑھ دا بولو اللہ بھی درود پڑھ دا وہ میں کلے رو دا تسا کلیا نہیں رکھیا میں بھی رکھیا ہے آج صاحب کچھ شیف لیا میں رات چنیوٹ اندر سا صبح دا درس بھی چنیوٹ اندر اور زور دی نماز تو میرا درس ہی لاری اڈے والی مسجد دے اندر اور پھر الحمدللہ اوتھوں درس دے کے تو آڑے تک پہنچے ہیں ساڑھا بھی حوصلہ ہے اسی روزے بھی رکھنے ہیں اور اللہ دے دین دی دعوت بھی دینے ہیں تسی کم از کم سرکار دا نام سن کے سبحان اللہ اچھی کہہ دیا کرو اللہ دی تعریف سن کے نبی دا نام سن کے درود پڑھیا کرو اللہ دی تعریف سن کے سبحان اللہ کیا کرو اللہ بھی درود پڑھ دے
نبی تے فرشتے بھی تے عام مومن گناہگار بھی درود پڑھ۔ رب دا درود کہندے اللہ اپنے نبی دی فرشتیاں دے اندر تعریف کر دے، اللہ اپنے پیغمبر دی فرشتیاں دے اندر تعریف کر دے نے، اور اللہ فرشتیاں دے اندر اپنے محبوب تے رحمت نازل کر دے نے۔ تے فرشتیاں دا درود کیے رب دے فرشتے اللہ کولوں پاک پیغمبر واسطے رحمت دی دعا کر دے، تے نبی دے امتیاں واسطے اللہم صلی علی محمد درود ابراہیمی پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھو۔ اللہ دے حضور دعا ہے اج دا پروگرام اے یاسین عبداللہ کیسٹ سیڈ اینڈ سیڈی ہاؤس کے اندر انشاءاللہ اتھوں مل جائے گا۔ میرے بھائی بھی تشریف لے آئے نے، اللہ پاک سفیان میرا برخوردار ہے، میرے کو قرآن پاک پڑھیا، میں ابتدائی الحمدللہ موقع تے انہاں بچیاں نو قرآن پاک پڑھایا، اور انہاں دی والدہ محترمہ بڑی نیک سن، اللہ پاک انہاں دے درجات بلند فرمائے۔ اللہ ساڈے خاندان دے جننے عیدہ کار تیرے کول جا چکے نے، اللہ سب نیاں قبرانو نور نہ منور فرمائے۔ قاری محمد آصف صاحب اللہ ساڈے ویر دی جوانی اندر برکت عطا فرمائے، بڑی محنت کر دینے، بڑی محبت کر دینے۔ اس واسطے میں ہن اجازت انہاں کو لواں گا، تساں انشاءاللہ شاہ صاحب دا بیان بھی سننا ہے، اور اللہ پاک دی رحمت دے نال تساں افطاری بھی کرنی ہے۔ میں ذرا منو ایمرجنسی جانا پہ گیا فوتگی دی بنا تے، میں جنازہ پڑھانا نماز مغرب تو فوراً بعد۔ اللہ پاک سانو ساریاں نو دین و دنیا دی کامیابی عطا فرمائے۔ اللہ جی ایتھے کٹھے ہاں پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دے حوض کوثر تے کٹھے ہاں فرمائے، قبولیت دی کڑی ہے، دعا کرو اللہ ساڈے ویر آصف نو نیک صالح نورینہ اولاد نصیب فرمائے۔ اونچی آمین کہو۔ اللہ جنہاں کوئی مٹھا میوہ نہیں، اللہ انہاں سارے نو اولاد نورینہ عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ احسن الجزاء فی الدنیا والآخرہ۔ ماشاءاللہ ساڈے محترم شیخان ملت حضرت مولانا قاری حنیف عاجز صاحب بڑی احسن انداز دے نال محبوب کبریا علیہ الصلوۃ والسلام دے درود پاک دی عظمت سنا رہے سن۔